اللہ پاک پریشانیاں دور فرمائے، مقروضہ دے اللہ پاک قرضے ادا فرمائے۔ یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك الكریم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ لا إله إلا الله الحليم الكريم، سبحان الله رب العرش العظيم۔ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ اے میرے عظیم پاک پروردگار جی، جتنے ساڑے عزیز و قارب بیمار نے اللہ شفا عطا فرما۔ یا اللہ سب بیماروں شفا کلی نصیب فرما۔ اے اللہ جی، جتنے مسلمان مرد عورتاں بچے بوڑھے نوجوان کرم اسپتال اندر بیمار نے اللہ سبحانہ شفا کلی نصیب فرما۔ یا اللہ تو بڑا غفور رحیم ہے، اللہ ساڑے تمام بیماروں شفا عطا فرما۔ اے اللہ محمد عثمان شفا کلی نصیب فرما۔ اے اللہ جی اس بچے نے اپنی رحمت نال اپنی جناب وچ شفا کاملہ عاجلہ نافع عطا فرما۔ اے اللہ اور ساڈے جتنے ویر بھائی کسی بھی معاملے اندر پریشان نے تو اللہ پریشانیاں دور فرما۔ اللہ پریشان لوگوں دی مدد فرما۔ یا اللہ مظلوماں دی مدد فرما۔ اللہ دکھی بندے دے دکھ دور فرما۔ اللہ پریشان حال لوگوں دی پریشانیاں ختم فرما۔ اے اللہ جتنے میرے ویر بھائی بزرگ صاحب ساتھی تیرے گھر میں جائے اللہ سبنا دی حاضری قبول فرما۔ یا اللہ بڑی محبت کرنے والے اللہ قرآن و سنت پابند اور عمل کرنے والے اللہ اپنی رحمت دے انہاں دے کاروبار اندر دی عزت مالے جان اندر برکتاں عطا فرما۔ یا اللہ جتنے میرے ویر بھائی بزرگ تیرے گھر نوں آباد کرن دا سوچ دے نے اللہ انہاں دے گھر نوں آباد فرما۔ اللہ اپنی رحمت دے نال آباد اور شاد فرما۔ اے اللہ کسے دا محتاج نہ کری اللہ اپنے خزانے جو اپنی رحمت دے نال یا اللہ رزق فراغ عطا فرما۔ یا اللہ سے تیرے درد منگتے فقیر سوالی عاجز گناہگار نیاکار خطاکار تو رحیم کریم اللہ بخشن ہارے اللہ اپنی رحمت دے اپنے سب بندیاں دی پریشانیاں ختم فرما۔ اللہ سبحانہ یا اللہ اپنی رحمت دے معاف فرما۔ یا اللہ صغیرہ کبیرہ قصدن سہو نیک گناہ درگزر فرما۔ اللہ تو بڑا بخشن ہارے ساڑھے تو بڑا خطاکار کوئی نہیں اللہ اپنی رحمت دے معاف فرما۔ اللہ سے جتنے تیرے گھر میں جائیں سب معافی دے طلبگار اللہ اپنی رحمت دے معاف فرما۔ اے اللہ تیری رضا لئی تیرے گھر میں جمعہ پڑھے اللہ اپنی رحمت دے قبول فرما۔ یا اللہ اولاد والے دی اولاد نو فرما بردار بنا۔ اللہ سنو آپس دے اندر مل جل کے رہنے دی توفیق عطا فرما۔ یا اللہ جتنے میرے ویر بھائی آپس اندر ناراض نے اللہ اپنی رحمت دے ناراضیاں ختم فرمان دی توفیق عطا فرما۔ یا اللہ سارے دلوں نو یا اللہ صاف کر دے۔ یا اللہ ریاکاری کو دے خلاف کرو یا اللہ قدرت عداوت نفرتاں کو دلوں نو پاک فرما۔ اے اللہ سبر سونے کرم آباد اور شاد فرما۔ اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ یا اللہ جی بے اولاداں نیک نرینہ اولاد دی دولت عطا فرما۔ اے اللہ ویکھ تیرے بندے تیرے گھر وچ ہاتھ پھیلا کے جوڑیاں اڈ اڈ کے منگ رہے نے اللہ تو تے خزانے دا بادشاہ اللہ بے اولاداں اولاد عطا فرما۔ اللہ اس مجمع اندر اس جمعے اندر جتنے میرے بھائی جتنی میری بہناں بیٹیاں بھائی بزرگ بے اولاد ہے اللہ سبحان نیک اولاد دی دولت عطا فرما۔ یا اللہ اس میٹھے میرے کو کسی نے
محروم نہ کری اللہ تو عطا کرن والے اللہ اپنی رحمت دل بے اولادن اولاد عطا فرما یا اللہ جناب ابراہیم پیغمبر نو بڑے پہ اندر عطا کر سکنا ماں مریم نو بالباق دے نبی عیسیٰ پیغمبر عطا کر سکنا تے اللہ تیرے خزانے اندر کوئی کمی نہیں تو تے کہنا کون تے ہو جانا فیکون اللہ بے اولادن اولاد عطا فرما یا اللہ ساڑے جتنے عزیزوں کارویر بھائی بہنہ بیٹیاں عزیز ساتھی فوت ہو گئے معاف فرما اللہ نصف اندر نماز پڑھن والے بزرگ اللہ بابا جی آجی چراغ دین معاف فرما یا اللہ نصف اندر نماز پڑھن والے نمازی اتنے اس مسجد دے اس محلے دے پوری روئے زمین دے مسلمان فوت ہو گئے معاف فرما اللہ سیمی اسرا دے راہیاں مسافروں کوئی پتہ نہیں کڑے موڑ دے زندگی دی شام ہو جائے اللہ اسلام تے زندہ رکھتے خاتمہ بالایمان فرما اے اللہ مرد وقت زبان تے کلمہ جاری فرما اللہ ایسی آداب عطا کر دے جنی آدامت دے تو راضی ہوئے تو موت ہے تو اعلان ہو جاؤ میرے بندے میرے بندے میں تواڈے تے راضی ہوں آؤ میری جنت دے مہمان بن جاؤ اللہ ایسی آداب عطا فرما یا اللہ جی جو منگے جو نہیں منگ سکے ساڑھے حق میں جو بہتر تو جاننا ہے بن منگے عطا فرما اللہ نے منہ بچہ محمد احمد بیماری اندر مبتلا ہے اللہ اس بچے نو شفا کلی نصیب فرما یا اللہ دے والد بھائی عمر نے بڑی کوشش کی تھی اللہ اس میرے ویر دے کاروبار اندر برکت فرما اللہ نے بڑی محنت کی تھی اللہ تو اس بچے نو شفا کلی نصیب فرما یا اللہ اس موذی بیماری نو اپنی رحمت دل جڑ تو ختم فرما کہ مکمل شفا کاملہ عطا فرما اے سونے شاہ بڑیاں ویراں نے دعاواں دا کیا ہے قاری صاحب ساڈے بھی دعا کرے جے جمعے اندر ساڈے لئی کرے جے اللہ میں نام تیری سارے دے لے سکدا تو تے بخوب جاننے اللہ میرے سارے ویراں بھائیاں بزرگاں ماواں بہناں دے دل دیاں نیک خواہشاں اپنی رحمت دے نال پوریاں فرما